السلام علیکم، خوش آمدید، ست بسم اللہ تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے دوستاں ویراں نوں پتہ ہے جناب کہ اسیں ایہناں واسطے مختلف بریڈز دے اُپر ویڈیوز بنائی دیاں نیں، دوستاں نوں شوق کروائی دا وا، سیل وی کری دا، پرچیز وی کری دے نیں۔ اسے سلسلے چ دوستو، تہاڈا ویر حاضر ہویا تہاڈے واسطے اک اج ویڈیو لے کے۔ ایہہ تہانوں ویڈیو دے وچ پیور بگھیاڑی فیمیل نظر آ رہی ہونی اے، تقریباً 4 توں 4.5 مہینے دی عمر ہو گئی اے۔ کجھ دوستاں ویراں نوں یاد ہووے تے ایہہ آپاں سیل کیتے سی بچے جیہڑے جھنگ توں منگوائے سیگے۔ چھوٹے بچے سی تقریباً 1-1 مہینے دے جدوں سیل کیتے سیگے تے ایہہ اپنے عرفان بھائی لے کے گئے سی سانگلہ ہل توں۔ عرفان بھائی نے کہیا جی میں جناب عالی اپنا جرمن شیفرڈ لے لئی اے تے ارسلان بھائی ہن میں سیل کرنی اے فیمیل، تے ایہہ لے لو جناب۔ میں کہیا جی ٹھیک اے۔ تے ایہہ فیمیل آ گئی اپنے کول جناب سیل واسطے، ٹھیک اے، 4 توں 4.5 مہینے عمر آ۔ انشاءاللہ ویڈیو دا جیہڑا لنک ہوئے گا اوہ ڈسکرپشن تہانوں وی دے دیاں گا، تاکہ تسیں ایہدے چھوٹے ہوندے دی ویڈیو وی ویکھ لوو اور ایہدی ماں وی ویکھ لوو۔ باپ ایہدا جرمن شیفرڈ سیگا، ٹھیک اے، اور جیہڑی ماں ایہدی سیگی اوہ پیور بگھیاڑی، ایسے رنگ دی، ایسے چیز دی سی، اچھے قد کاٹھ دی سی۔ ایہہ چار بچے منگوائے سی میں جھنگ توں، جنہاں دے وچ تن فیمیلاں تے اک میل سی۔ اک جوڑا شکرگڑھ بھیجیا سیگا، ٹھیک اے، تے اک فیمیل اے ایہہ جیہڑی اے، تے اک فیمیل دا نہیں مینوں یاد کیہنے دتی سیگی، اوہ میرے خیال ایدھرلی سائیڈ تے بھیجی سیگی، کھاریاں گجرات والی سائیڈ تے۔ تے چیک کر لو، جس دوست نے لینی ہووے، رکھوالی واسطے وی ٹھیک اے، اگانہہ بریڈنگ شیڈنگ واسطے وی اچھی قد کاٹھی والی اے۔ تسیں پچھلیاں لتاں نال دیکھ سکدے آ، کیونکہ پیو ایہدا جرمن شیفرڈ سیگا تے کسے کسے بچے دے وچ، جیہڑا ایہدا اک بھرا لاسٹ ٹائم سیل کیتا سی آپاں عثمان بھائی نوں، اونج اچھا خاصا اوہدے وچ وی بینڈ سی، اوہدیاں لتاں نیچوں فل براؤن سی، مگر ایہہ پیور بگھیاڑی کلر دے وچ نیں۔ نمبر سکرین تے چل رہیا ہوندا، جس دوست نوں پسند آوے رابطہ کر لے۔ فریش ویڈیو جناب عالی تے مل جائے گی دوستو۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔